الراحت ٹی وی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیبیاں کی گزارش ہے کہ چپ ہو جاؤ ذرا، جلدی مان گئی ہیں۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ وقال الله تبارك وتعالى في مقام آخر للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اعلیٰ ہے زعفران سے خوشبو حضور کی، اعلیٰ ہے زعفران سے خوشبو حضور کی، جاتی نہیں جہان سے خوشبو حضور کی۔ مل کے پڑھنے اعلیٰ ہے زعفران سے خوشبو حضور کی، جاتی نہیں جہان سے خوشبو حضور کی۔ مدح حبیب کبریا اللہ نے کی بیان، نعت حبیب کبریا اللہ نے کی بیان، آتی ہے اس قرآن سے خوشبو حضور کی، آتی ہے اس قرآن سے خوشبو حضور کی، جاتی نہیں جہان
سے خوشبو حضور کی، آلہ ہے زعفران سے خوشبو حضور کی، جاتی نہیں جہان سے خوشبو حضور کی۔ بڑا پیارا جملہ، صدیاں گزر گئی ہیں شبِ معراج کو، صدیاں گزر گئی ہیں شبِ معراج کو، پھیلی جو آسمان میں خوشبو حضور کی، اور پھیلی جو آسمان میں خوشبو حضور کی، جاتی نہیں جہان سے خوشبو حضور کی۔ معبد کے گھر سے ان کا ہوا گزر، معبد کے گھر سے ان کا ہوا گزر، ایوب کے مکان سے خوشبو حضور کی، ایوب کے مکان سے خوشبو حضور کی، جاتی نہیں جہان سے خوشبو حضور کی۔ ایڑی ابو بکر پہ لعاب دہن لگا، ایڑی ابو بکر پہ لعاب دہن لگا، صدیق کے خاندان میں ہے خوشبو حضور کی، اور صدیق کے خاندان میں خوشبو حضور کی، جاتی نہیں جہان سے خوشبو حضور کی، آلہ ہے زعفران سے خوشبو حضور کی، جاتی نہیں جہان سے خوشبو حضور کی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے۔ اللہ تعالیٰ دا بے حد احسان ہے جس اللہ رب العزت نے سانو اپنے گھر اندر بیٹھ کے قرآن و حدیث دیاں چند باتاں سنن اور سنان دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا گو ہاں جنہ دوستاں نے اس محفل نو سجایا، میرے برادرم محترم بھائی شہباز صاحب اور محترم بھائی افضال صاحب و دیگر انہاں دے برادران جنہوں نے ماشاءاللہ بڑی محنت نال، بڑی کوشش نال، بڑی لگن دے نال قرآن و حدیث دی یہ پیاری محفل سجائی۔ اللہ ذو جلال دے حضور دعا ہے کہ اللہ ذو جلال انہاں دیاں محنتاں قبول فرما کے اللہ سب نوات ذریعہ نجات بڑھائے، اچھی کو آمین۔ اور ماشاءاللہ اللہ پاک نے میرے پیارے ویر محترم بھائی شہباز صاحب کو اللہ پاک نے بڑی پیاری بیٹی عطا فرمائی ہے۔ میں دعا کو ہاں اللہ پاک ساڑی بھتیجی نو اللہ صحت والی، ایمان والی، سلامتی والی اللہ لمبی زندگی عطا فرمائے، اور اللہ ذو جلال اس بچی نو نیک بنائے، والدین دا فرما بردار بنائے، کچھ ہی کہو آمین۔ یقیناً
وہ والدین بڑے خوش نصیب نے جنہوں اللہ پاک نے بیٹی جیسی رحمت دے نال نوازیا ہے. مینوں رب ذوالجلال دی قسم ہے بیٹیاں رحمت نے. یہ میرے پیغمبر نے آج تو 1400 سال پہلے یہ جملہ ارشاد فرمایا ہے. فرمایا کہ بیٹیاں رحمت نے اور دنیا کائنات کا چکر لگاؤ اور کسی بھی بندے نو جا کے پوچھو نا وہ بندہ یہ گل کہے گا کہ یار واقعتاً ہی بیٹے کئیاں موڑاں تے بے وفائیاں کر جاندے نے لیکن دھیاں ساتھ نہیں چھڑ دیاں کیونکہ جی رحمت ہوندی ہے وہ ساتھ نہیں چھڑ دی. اللہ نے رحمت بنا کے بھیجیا بیٹی نو تے لیکن سوچن دی بات یہ ہے فکر دی بات یہ ہے لمحہ فکریہ ساڈے واسطے یہ ہے کہ ساڈے وچ ہجے وہ جہالت جڑی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے آن تو پہلے موجود سی نا وہ ساڈے معاشرے اندر ہجے بھی وہ روشاں گندیاں موجود نے. بیٹی پیدا ہون دا پتہ چل جائے ہاں اللہ دی قسمیں ایسے ایسے باپ بھی ویکھے نے جنہاں نے اپنی بیویوں نے اس وجہ تو طلاق دے دیتی کہ تو بیٹی نو جنم کیوں دیتا. اور کئی سساں ایسیاں نے انہوں نے اپنے پتراں نو پیچھے لا کے آکھیا انہیں آکھیا اے جدوں دی آئی ہے دھیاں ہی جمی جاندی ہے بیٹیاں ہی جمی جاندی ہے تو اینو طلاق دے میں تیرے واسطے اس تو بھی سونی کڑی دا انتظام کر لواں گی. تو میں ایسی ساتھ نو پوچھنا چاہنا ہاں جس بیٹی تو نفرت پہ کرنی ہے یہ بھی تو ایک عورت ذات ہے نا. اے بیٹی جم کے منحوس ہو گئی تے جس ماں نے تینوں جمیا تیری ماں منحوس نہ ہوئی. جڑی ساس جو اپنی نو نو تانا دے وے اونوں بندہ پوچھے بھی اے دھی جم کے منحوس ہے اینو حقارت دی نظر نال ویکھنی ہے اینو حقیر سمجھنی ہے تے جس ماں دے گھر تو جنم لیا تے تو بھی تے بیٹی بن کے جنم لیا ہے نا پھر تیری ماں نو بھی تے لوگ منحوس ہی کہندے ہون گے. سوچن دی بات ہے میرے محترم بھائیو. میں پھر ایک مرتبہ مبارکباد پیش کروں گا اپنے پیاری بھائی شہباز صاحب نو کہ اللہ پاک نے رحمت دیتی ہے. اللہ پاک ساڈی بھتیجی نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اور اللہ پاک کے نال پیار کرن دی اللہ پاک انہاں دی نیک تربیت کرن دی اللہ پاک توفیق عطا فرمائے. آئیے ذرا توجہ کیجئے. میں انشاءاللہ العزیز شہباز بھائی نے مینوں موضوع دیتا بیٹی دی عظمت بیٹی دی شان بیٹی دا مقام بیان کرنا ہے تو میں انشاءاللہ العزیز کوشش کراں گا کچھ چند باتاں بیٹی دی عظمت کے حوالے نال تساں احباب کے سامنے رکھاں تاکہ سانو پتہ چلے کہ بیٹی جڑی ہے وہ کوئی حقیر چیز نہیں کوئی منحوس چیز نہیں زحمت نہیں بلکہ اللہ کی رحمت بن کے آئی ہے. آئیے توجہ کیجیے. سب تو پہلے اسی یہ عقیدہ بنانا ہے کہ اولاد دین والی ذات کی دی ذات ہے. گج کے بولو اولادہ کون دیندا ہے؟ اللہ دیندا ہے. اولاد میرا اللہ دیندا ہے. اللہ دے کولوں جدوں بھی سوال کرنا ہے بیٹے دا کرنا ہے. کدا سوال کرنا ہے؟ بیٹے دا. میں اپنے کولوں نہیں بلکہ میں قرآن وچوں انشاءاللہ یہ ثابت کرنا ہے کہ جس پیغمبر نے بھی اللہ دے کولوں دعا کیتی ہے نا ہر نبی نے اللہ کولوں بیٹا ہی منگیا ہے. کی منگیا ہے؟ بیٹا ہی منگیا ہے. ہر نبی نے اللہ دے کولوں بیٹا منگیا ہے لیکن اگر اللہ بیٹا دے دے وے او دیاں مرضیاں اگر اللہ بیٹی دے دے تے او دا گلا شکوا نہیں کرنا او دی رضا اُتے راضی رہنا ہے. او دی رضا اُتے راضی رہنا ہے. میرے محترم بھائیو اللہ ذو جلال نے بیٹے نو نعمت آکھیا ہے اور بیٹی نو رحمت آکھیا ہے. بندہ کسے پاسے بھی انشاءاللہ گھاٹے وچ نہیں جاندا. اگر اللہ اولاد دے دے وے او کدی اے سوچ لیا کر یار مینوں اللہ نے بیٹی دے دتی ہے او بھی تے ہے نا جڑا بیٹی دے منہ نوں ترسدا ہے او کہندا یار چلو میرے گھر بیٹی ہی ہو جاوے چلو صاحب اولاد تے ہو جاواں گا نا. میرے محترم بھائیو سوچو اس بات نو جنہاں دے کول اولاداں نہیں او بیچارے اور اس میٹھے میوے نو ترسدے نے اور اللہ دے کولوں دن رات دعاواں کردے نے
کدی کسی مولانا صاحب دے کرو دعا کرواندے یا مولانا صاحب دعا کرو اللہ مینوں صاحب اولاد کر دے، اللہ مینوں بیٹا دے دے یا دھی دے دے۔ او میرے محترم بھائیو، اے میرے اللہ دیاں مرضیاں نے، بیٹیاں دے تاوی اللہ دی مرضی ہے، اللہ پتر دے تاوی اللہ دی مرضی ہے، اللہ رلا ملا کے دے تاوی اللہ دی مرضی ہے، اللہ نہ دے تے انہوں کو پوچھن والا ہی نہیں۔ کتنے لکھی ہے؟ آئیے اللہ دا قرآن، میرے اور تو ساتھ پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن، خالق کی کائنات نے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ اکبر۔ اللہ فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں، زمین و آسمان دی بادشاہت میں رب العالمین دے کولے، آسمانہ دا بادشاہ میں، زمینہ دا بادشاہ میں، آسمانہ دا مالک میں، زمینہ دا مالک میں، آسمانہ دا خالق میں، زمینہ دا خالق میں، یخلق ما یشاء۔ فرمایا اس دنیا کائنات اندر میں جو چاہاں پیدا کر دیا، یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ فرماندے نے جنوں چاہاں دھیاں دے دیواں اور جنوں چاہاں بیٹیاں دے دیواں۔ توجہ کیجئے، اللہ ذوالجلال نے قرآن پاک کی آیت اندر سب تو پہلے دھیاں دا ذکر کیتا ہے، سب تو پہلے بیٹی دا ذکر کیتا ہے۔ کیوں اللہ دسنا چاہتے نے اور جس بیٹی نو تو حقیر سمجھنا ہے، او بیٹی اللہ دے ہاں بڑی عظمت والی ہے، او بیٹی اللہ دے ہاں بڑی شان والی ہے، او بیٹی اللہ دے ہاں بڑی عظمت والی ہے۔ اللہ اکبر۔ اللہ نے بیٹے تو پہلے تذکرہ بیٹی دا کیتا ہے تاکہ بیٹی دی شان سمجھن در آ جائے، پہلے بیٹی دا ذکر پھر بیٹے دا ذکر۔ اللہ فرماندے نے یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ فرمایا جنوں چاہیے اسی دھیاں دے دئیے، جنوں چاہیے اسی بیٹیاں دے دئیے، تے جنوں چاہیے اسی بیٹے عطا فرما دئیے۔ او یزوجہم ذکرانا و اناثا۔ فرمایا جنوں چاہیے رلا ملا کے دے دئیے، دھیاں بھی دے دئیے، پت بھی دے دئیے۔ اللہ فرماتے ہیں او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء وقیما۔ اللہ فرماتے ہیں جنوں چاہیے سی کچھ بھی نہ دے گے۔ اللہ اکبر۔ دنیا کائنات دے لوگوں، اللہ ذوالجلال نے کئیاں نوں اتنی اولاد دیتی ہے کہ رات کو گن کے سوندے نے، اللہ پاک نے اتنی اولاد عطا فرمائی ہے۔ اللہ اکبر۔ تے کرنے والے نے ترجمہ بڑا پیارا کیتا ہے کہ کئیاں نوں رب اتنی دے وے بس بس کرن زبانوں، کئیاں نوں رب کچھ نہ دے وے تے او خالی جان جہانو۔ اللہ اکبر۔ کئیاں نوں میرا اللہ ہی نہیں اولاد دیتا ہے، او زبانوں بس بس کر دے دے۔ اللہ سونے بڑی اولاد دے دیتی ہے۔ تے میرے محترم بھائیو کئی ایسے بندے نے جڑے اولاد نوں ترسیاں قبراں تے ٹر جاندے، میرا اللہ اولاد نہیں دے دیندا۔ اللہ اکبر۔ اولاداں دین والی ذات میرے اللہ دی ذات ہے۔ اللہ بیٹا دے دے اودا شکر ادا کریا کر، اللہ دھی دے دے اودی رضا تے راضی رہیا کر۔ او دھیاں ماڑی چیز نہیں، سیانے کہندے نے اگر دھی دے نصیب اچھے ہون نہ او دھی ماڑی چیز نہیں، اگر ناب دھی دے مقدر اچھے ہون نہ۔ اللہ اکبر۔ میرے محترم بھائیو دھیاں نال پیار کریا
کر بیٹیاں نال پیار کریا کر انہاں حقیر نہ سمجھیا کر اللہ اکبر میرے تساں دے پیر و مرشد جناب محمد گج کے کو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر اللہ اکبر اللہ سبحانہ نے میرے پیغمبر نو 4 بیٹیاں عطا فرمائیاں کنیاں 4 بیٹیاں عطا فرمائیاں اللہ سبحانہ نے میرے پیغمبر نو 4 دھیاں دتیاں نے او لوگوں اگر دھیاں کوئی ماڑی چیز ہوندی اللہ میرے پیغمبر نو عطا نہ فرماندا اللہ سبحانہ نے پھول جیسیاں بیٹیاں میرے پیغمبر نو 4 عطا فرمائیاں نے او لوگوں پھر میرے پیغمبر نے انہاں 4 دیاں شادیاں کیتیاں نے میرے پیغمبر نے انہاں 4 نال پیار کیتا ہے میرے پیغمبر نے نال محبت کیتی ہے میرے پیغمبر نے انہاں دی پرورش کیتی ہے جوان کیتا میرے پیغمبر نے اچھے گھراں دے انہاں دی شادی کیتی ہے اور میرے پیغمبر بیٹیاں نال پیار کریا کر دے میرے پیغمبر دھیاں نال پیار کریا کر دے اللہ اکبر میرے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دی سنیا جے میرے پیغمبر فرماندے نے من والا جاریت حتی تبلغا جاء یوم القیامت انا وہو قاتین فرمایا اللہ اکبر وہ بندہ جنہوں اللہ پاک نے 2 دھیاں دے چھڑیاں جنہوں اللہ پاک نے 2 بیٹیاں عطا فرما چھڑیاں نے فرمایا انہاں دی اچھی پرورش کردا ہے انہاں نوں پڑھاندا لکھاندا ہے انہاں نوں قرآن پاک دی تعلیم دیندا ہے حدیث دی تعلیم سکھاندا ہے قرآن پاک دی تفسیر پڑھاندا ہے اللہ اکبر فرمایا تا تبلغا حتیٰ کہ دھیاں جوان ہو جاندیاں نے حتیٰ کہ بیٹیاں جوان ہو جاندیاں نے او لوگوں جدوں بیٹیاں جوان ہو جاندیاں نے ادھر بابے نو فکر لگ جاندی ہے ماں نو فکراں پے جاندیاں نے نہ رات نو ابو نو نیند آندیاں نہ رات نو ماں نو نیند آندیاں نے ارے ہمارے ربا تی جوان ہو گئی ہے اللہ کوئی نیک رشتہ آ جائے بیٹی دا قضا کر دیواں اللہ کو نیک رشتہ مل جائے اللہ کوئی اچھا رشتہ مل جائے اللہ بیٹی دا فرض ادا فرما دیواں اللہ اکبر ماں ساری رات کروٹاں بدل دی بندی بیٹی دے خیالات اندر بیٹی دے فکر اندر ہی رات گزار دیندی ہے کدی وظیفے پوچھن واسطے آندی ہے ہری سا وظیفہ سنا اللہ بیٹی دا کوئی اچھا رشتہ عطا فرما دے او میرے محترم بھائیو بیٹیاں اللہ پاک نے انمول موتی بنائے نے اللہ سبحانہ نے مول انمول تحفے دتے ہوئے نے اللہ سبحانہ نے بڑیاں پیاریاں رحمتاں عطا فرمائیاں نے اللہ اکبر میرے پیغمبر فرماندے نے 2 بیٹیاں پیدا ہو گئیاں انہاں دی اچھی پرورش کردا ہے انہاں نوں پڑھاندا لکھاندا ہے انہاں دی تعلیم و تربیت دا انتظام کردا ہے جدوں جوان ہو جاندیاں نے اچھے گھر لب کے دینی گھر لب کے انہاں دی شادی کر دیندا ہے میرے پیغمبر فرماندے نے آنا بہو قاتین قیامت دا دن ہوئے گا میں تے او بندہ جڑا بیٹیاں پیار کرن والا جنت اندر ایویں ہوواں گے جویں 2 انگلاں نال نال نے آپ نے 2 انگلاں دا اشارہ فرمایا فرمایا جویں 2 انگلاں نال نال نے فرمایا ایویں میں تے او بیٹی نال پیار کرن والا بیٹی دیاں پرورشاں کرن والا کئی بندے ایسے بھی ہیں نے جنہاں نوں اللہ پاک نے بیٹیاں دتیاں نے اللہ اکبر او بیٹیاں تو تنگ آ جاندے نے اللہ اللہ او بیٹیاں تو منہ موڑ دے نے بیٹیاں تو نفرت کر لگ جاندے نے اے تے خرچے دا تھاں بن گیا ہے اللہ اکبر پتر جم جاندے چلو میرا بازو تے ساتھ بن جاندے اے نا نا میرے ویرا نا نا میرے نوجوان ساتھی ایسا نہ سوچیا کر اے اللہ دیاں رحمتاں نے اپنا رزق لے کے آندیاں نے انہاں تو نفرت نہ کریا کر انہاں پیار کریا کر او تو بیٹیاں پالیاں جن نے سن پاک نبی فرما گیا تجھے کو سبحان اللہ
بیٹیاں نال پیار کرنے والے بیٹھے ہیں چوکے کہو سبحان اللہ اور دو بیٹیاں پالیاں جن نے سن پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا او دے اعلیٰ رتبے پا گیا ہویا ساتھ نصیب نبی دا او دے اعلیٰ رتبے پا گیا او دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب و اداب سکھا لے گا پالے خوب سنبھالے گا او دے آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پاڑیاں جن نے سن پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا او دے اعلیٰ رتبے پا گیا او پالیاں بیٹیاں تے کیتی شادی اونوں اگ تو ملی آزادی او پالیاں بیٹیاں تے کیتی شادی اونوں اگ تو ملی آزادی او کیتی بدر منیر منادی جڑا حق دی راہ سمجھا گیا او دو بیٹیاں پالیاں جن نے سن پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا او دے اعلیٰ رتبے پا گیا اللہ اللہ بڑا پیارا جملہ توجہ کیجئے اسلام تو قبل اندھیرا سی اسلام تو قبل اندھیرا سی ہر پاسی ظلم دا ڈیرا سی اسلام تو قبل اندھیرا سی ہر پاسی ظلم دا ڈیرا سی آیا راہبر تیرا میرا سی او جڑا سیدھی راہ تے پا گیا تو بیٹیاں پاڑیاں جن نے میرا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا او دے اعلیٰ رتبے پا گیا اللہ اللہ توجہ کیجئے بڑا پیارا جملہ ہے بڑا پیارا جملہ ہے او بیٹی روندی تی کرلاندی سی ہاتھ بن بن ہاڑے باندی سی او بیٹی روندی تی کرلاندی سی ہاتھ بن بن ہاڑے باندی سی کیوں زندہ دفنائی جاندی سی سارا کفر ظلم کما گیا او دو بیٹیاں پالیاں جن نے سن پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا او دے اعلیٰ رتبے پا گیا اللہ اکبر او لوگو بیٹی خوشبو پرے پھول لوگو او بیٹی خوشبو پریا پھول لوگو جو ملی بازار انمول لوگو ہیرا موتی ہے انمول لوگو کاری مکدی گل مکا گیا تو بیٹی پالیاں جن نے سن پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا او دے اعلیٰ رتبے پا گیا میرے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر فرما دے جن نے دو بیٹیاں دی پرورش کی تھی ایتے نبی پاک نے دو بیٹیاں کئیاں نو جڑا بندہ زیادہ دی پرورش کرتا ہے اور زیادہ عظمت والا ہے اور زیادہ شان والا ہے وہ لوگوں کئی بندے بیٹیاں تو دل تنگ کر جاندے نے اللہ سبحانہ کئیاں نو تیاں دے دے ایک بیٹی دے دیتی دوسری بیٹی دے دیتی تیسری بیٹی چوتھی پنجویں بیٹی دے دیتی ہے دل تنگ آ گیا ہے کہندا جدوں دی آئی ہے بیٹیاں جمی جاندی ہے جدوں دی آئی ہے تیاں جمی جاندی ہے اللہ اکبر میرے محترم بھائیو توجہ کیجئے میری اس گل دا جواب میں لے کے آیا ہوں ایک بندہ ایسا ہے اللہ پاک نے اینو 6 بیٹیاں تاکی دیاں نے 6 تیاں دے دیاں نے ایدا بھی دل تنگ آ گیا تیاں تو اللہ اکبر اپنی بیوی نو تانا ماردا ہے اپنی بیوی نو نال اللہ اکبر دھمکی لا دیندا ہے کہندا گل سن لے ہن اللہ پاک نے امید لا چھڈی ہے اگر تو تھی نو جنم دیتا اگر تو بیٹی نو جنم دیتا تے یاد رکھ لے میں تینوں طلاق دے دینی ہے ہن میں تینوں اپنے گھر کوئی نہیں رکھنا اللہ اکبر او لوگو کس بیٹی دا دل نہیں کردا اللہ مینوں سونا لال عطا فرمائے او کس دھی دا دل نہیں کردا اللہ مینوں سونا بیٹا عطا فرمائے ہر دھی دا دل کردا ہے ہر بیٹی دا دل کردا ہے لیکن ایک اختیار میرے اللہ دے کول نے او تیاں دے دے پت دے وے اس دیر دا کچھ بھی نہ دے وے اونوں کون
ਪੁੱਛਦਾ ਉਹ ਧੀਆਂ ਦੇਵੇ ਪੁੱਤ ਦੇਵੇ ਉਸ ਦੀ ਰਦਾ ਕੁਝ ਵੀ ਨਾ ਦੇਵੇ ਉਹਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛਦਾ ਉਹ ਧੀਆਂ ਪੁੱਤ ਲੋਕ ਮੋਤੀ ਅਨਮੋਲ ਨੇ ਇਹ ਸਾਰੇ ਇਖਤਿਆਰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕੋਲ ਨੇ नारे तकबीर नारे तकबीर हजरत मौलाना ताजुद्दीन शहबाज नबानी साहब थोड़ा या सेट करो साह गज रहा अल्लाह अल्लाह ओ धीया पुत लोक मोती अनमोल ने सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने ओ अज बंदियां तो रब वालों नाता तोड़िया जिन तेरा एक जोड़ जोड़िया ओ अज बंदियां तो रब वालों नाता तोड़िया जिन तेरा एक जोड़ जोड़िया अखां विच मोती जेड़े कोल कोल ने ये सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने ये सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने अल्लाहु अकबर अल्लाह तियां दे इख्तियार अल्लाह दे कोले अल्लाह बेटे दे इख्तियार अल्लाह दे कोले एक बंदा अल्लाह ने 6 बेटियां दित्तियां 6 धीयां दित्तियां ने दिल बर्दाश्त हो गया है दिल उगता गया है जदों जमदी है धी जमदी है जदों हुंदी है बेटी पैदा हो जांदी है अपनी जनाब बीवी नूं ताना देंदा अपनी बीवी नूं धमकियां ला देंदा कहंदा हुण तू बेटी जम्मी मैं तेनू तलाक दे देंगा अल्लाह को अकबर और लोगों जिस बेटी नू ताना दिता जाए ना बेटियां दा अल्लाह सुजला दी कसम उस बेटी दा जिगर पारा पारा हो जांदा है उस बेटी दे दिल ते की गुजरदी है उस धी नू जाके पूछना उस बहू नू जाके पूछना ओदे दिल ते की गुजरदी होएगी अल्लाह को अकबर तेज करके अल्लाह दे नाल काला मिला लिया ने अल्लाह दे नाल काला मिला लिया अल्लाह दे कोलों दुआवां कर दिए अल्लाह सोनिया उम्मीदां ला छड़ियां ने अल्लाह इधरों धमकियां भी ला छड़ियां मेरे कामन ने अल्लाह को अकबर अल्लाह 6 बेटियां दित्तियां ने अल्लाह तू जानना है मैं तेरी रजा तेरा दियां अल्लाह सोनिया मैं बेटियां तो नहीं उगदाई अल्लाह सोनिया तू धीयां दित्तियां ने अल्लाह सोनिया मैं इन धीयां तेरा दी अल्लाह मैं तेरी रजा तेरा दियां अल्लाह सोनिया मैं तेरा कदी गिला नहीं कीता अल्लाह मैं तेरा कदी भी शिकवा नहीं कीता अल्लाह को अकबर अल्लाह 6 बेटियां दे दित्तियां ने अल्लाह बेटियां जवान हो गईयां ने अल्लाह अगर मेरे खामद ने मैनू तलाक दे दी अल्लाह मैं अपनी बेटियां नु किदे दरवाजे ते लेके जावांगी अल्लाह मैं अपनी बेटियां नु किदे बूहे ते लेके जावांगी अरिशा वाले रब्बा तू ही मेरे ते रहमतां करनियां ने अल्लाह तू ही मेरे ते करम नवाजियां करनियां ने तवज्जो कीजिए अद्धी रात दा टाइम हो गया है बीबी उठी बिस्तर तो उठ के नंज करके मुसल्ला बिछा लिया अद्धी रात दा टाइम है ओ लोगो जिदा कोई ना होए ना जिदा कोई साथ ना देवे जदों रिश्तेदार साथ छड़ जान जदों खून सफेद हो जाना और जदों रिश्ते खोखले हो जान फिर अल्लाह जुल जलाल उस बंदे दा साथी बन जाया करदा है फिर मेरा अल्लाह साथ नहीं छड़िया करदा अल्लाह जुल जलाल मेरा अल्लाह जुल जलाल अपने बंदे ते रहमतां फरमांदा है फिर मेरा अल्लाह अपने बंदे दी मदद करदा है ए अल्लाह वाड़ी उठी है उठ के मुसल्ला बिछा लिया है अल्लाह दा तरला पाना शुरू कर दिता है ऐशा वाले हरबा धमकियां मिल गईयां ने हुण धी नहीं चाहिदी अल्लाह हुण बेटा चाहिदा है अल्लाह हुण बेटा चाहिदा है अल्लाह तू थकनी धी दे देना अल्लाह फिर भी मैं तेरी रजा ते राजी सा लेकिन धमकियां मिल गईयां ने अल्लाह किधर जावां ते की कराऊं अल्लाह किदे सामने जाके वास्ते पावां अल्लाह किदे सामने जाके चोरियां फड़ावां इकबाल नगर दे रहने वाले हो इर्दा गिरद तो आने वाले हो जदों दुखी बंदा दुखी दिल लेके अपने दुखड़े अल्लाह नू सुनांदा है आंसू बहा बहा के मेरे अल्लाह नू पुकारदा है मेरा अल्लाह कदे भी चोरियां खाली नहीं मोड़दा ए अल्लाह बड़ी रो रो के अल्लाह पाक नू कहदी है अल्लाह सोनिया धी नहीं चाहिदी अल्लाह बेटा चाहिदा है अल्लाह पाक ने अपनी रहमत दे नाल अल्लाह पाक ने अपने करम दे नाल ए दे खामन नू एक ख्वाब विखाया उस ख्वाब अंदर दा खामन की देखदा है हिसाबो किताब दा टाइम शुरू हो गया है मेरा हिसाबो किताब हो गया है अल्लाह तू जलाल ने मैनू जहन्नम में भेज दिता है अल्लाह को अकबर हज करके बंदा कहदा है मैं जहन्नम वाल जा रहा हां अल्लाह पहले दरवाजे ते जाना वहां ते धी खड़ी है दूसरे ते जाना बेटी खड़ी तीसरे चौथे पंजवें ते छेवें तक दरवाजे तक जाना 6 बेटियां
بیٹیاں آڑ بن کے کھڑیاں نے مینوں جہنم اندر نہیں جان دینیاں سبحان اللہ او لوگو بیٹیاں رحمت نے او لوگو بیٹیاں رحمت نے اللہ ذوالجلال نے بیٹیاں نو شان عطا فرمایا ہے انج کر کے جدوں سدویں دروازے تے جاندا ہے اللہ اکبر اے سدواں دروازہ کھالی ہے کہ انج کر کے جدوں جہنم اندر چھلانگ لان لگدا ہے خوف آندا ڈر آندا ہے اٹھ جاندا گھبرایا ہے پسینیوں پسینے اللہ اکبر اٹھ کے ویکھیا تے بستر تے بیوی موجود کوئی نہیں کہنا کدھر گئی میری بیوی دوسرے کمرے اندر جا کے کی ویکھیا ہے بیوی نے ہٹ کر کے اللہ دے سامنے ہاتھ پھیلائے نے تے اللہ دا ترلا پہ مار دیے اللہ دے سامنے ہاتھ پھلا پھلا کے گریہ زاریاں پہ کر دیے اللہ تی نہیں چاہیے اللہ بیٹا چاہیے ہے اللہ بیٹی نہیں چاہیے اللہ سونیا بیٹا چاہیے ہے اینے جا کے اپنی بیوی دے ہاتھ پر لے کے اللہ والی ہے بیٹا نہیں چاہیے بیٹی چاہیے انہیں آکھیا آگے تے بیٹا کہندا سا ہنے بدل گیا ٹائم نال ہی انہیں آکھیا جس اللہ نو تو پکارے اس اللہ نے سارا منظر مینوں مکھا چھڑیا ہے بھی تیاں کی چیز ہوندیاں نے میرے پیغمبر نے فرمایا قیامت والے دن تیاں اپنے والدین واسطے جہنم جان تو آڑ بن جان گیاں پردہ بن جان گیاں اپنے والدین جہنم جان تو بچا لین گیاں اس واسطے میرے محترم بھائیو یا تیرا سپیکر تھا بڑا کھچدا پیا ہے زور بڑا لگدا پیا ہے کوئی مزیدار جہا کر صحابیہ بڑا ساتھ کچھ رہا اس طرح کا بیان نہیں ہوئے گا قاری صاحب نے بیان کرنا ہے تھوڑا جہا صاحب سیٹ کر کدھر گیا وہ آپ آسم کدھر گیا ہے انہوں کہہ یار سیٹ کرے ذرا ساہ بڑا کھچ رہا ہے ساہ نہ کھچے ذرا ایسی بات کر اللہ اکبر میرے او تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر میرے پیغمبر دے آن تو پہلے بیٹی نو حقیر سمجھیا جاندا میرے پیغمبر دے آن تو پہلے بیٹی نو زحمت سمجھیا جاندا جس گھر اندر بیٹی پیدا ہو جاندی لوگ اودے نال کلام کرنے چھڑ دیندے جس گھر اندر بیٹی پیدا ہو جاندی لوگ اودیاں مجلساں اٹینڈ کرنیاں چھوڑ دیندے اللہ اکبر لوگوں نو حقیر سمجھ لے لوگوں نو منحوس سمجھیا کر دے تے کیا کر دے لوگوں اے دے کول نہ بیٹھے اجے اے تیاں والا اے اے دے کول نہ بیٹھے اجے اے دے گھر اندر بیٹیاں پیدا ہویاں نے اللہ اکبر او لوگوں پھر میرا پیغمبر آیا پھر رحمت للعالمین آیا پھر بدر منیر آیا پھر شیما زغیر آیا پھر ولیدیاں زلفاں والا آیا پھر مازاغ بشر دے قادر والا آیا قد نرا تقلبا وجہی کبھی سماعتی پیشانی والا آیا ومار میتا ادھر میتا دی اکتا والا آیا یاسین و طاہا دی شان والا آیا پھر میرے پیغمبر نے آ کے بیٹیاں دی عظمت سمجھائی میرے پیغمبر نے بیٹیاں دا مقام سمجھایا میرے پیغمبر نے فرمایا لوگو جنہ بیٹیاں نو تسی منحوس سمجھنے ہو جنہ بیٹیاں نو تسی زحمت سمجھنے ہو اللہ پاک نے انہاں بیٹیاں نو رحمت بنا چھڑیا ہے اللہ اکبر تے کرن والے ترجمہ بڑا پیارا کہتا ہے اوے اج جگ تے شاہ امم آیا اوے اج جگ تے شاہ امم آیا بنڈڑ دکھیاں دے غم آیا اوے اج جگ تے شاہ امم آیا بنڈڑ دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی زلف چمے کوئی نین چمے چمن جبریل قدم آیا اور چمن جبریل قدم آیا بنڈن دکھیاں دے کم آیا اج جگ تے شاہ امم آیا بنڈن دکھیاں دے کم آیا زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے تے بیٹیاں کہندیاں سی او زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے تے بیٹیاں
کردیاں سی کی تیرا آمنا ساڈے کم آیا او تیرا آمنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے کم آیا اج جگ دی شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا کسی بندے نو سرداری مل جائے نا کو 5-6 پنڈاں دی 10 پنڈاں دی 40 پنڈاں دی ہے 50 پنڈاں دی اسی میں بڑا بڑا سردار ہے تے میرے پیغمبر کنے بڑے سردار بن کے جملہ سنیا جے تے جملے دے ان تے ہاتھ چوک کے کیا جے سبحان اللہ جگ تے سردار آیا اے جدی کل کائنات آیا اے جگ تے سردار آیا اے جدی کل کائنات آیا اے او جدی کل کائنات آیا امت دا بن حاکم آیا اوے امت دا بن حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا اج جگ دی شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا میرے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر اللہ پاک نے 4 دھیاں عطا فرمائیاں گل اختتام کی طرف لے کے جاواں میرے پیغمبر اللہ پاک نے 4 بیٹیاں عطا فرمائیاں نے اللہ دے پیغمبر نے 4 دھیاں نو اللہ کو اکبر جوان کیتا ہے اللہ سو جلال دے پاک پیغمبر نے انہاں دی تربیت کیتی اللہ دے پاک پیغمبر نے انہاں نو جوان کیتا ہے اللہ دے پاک پیغمبر نے دینی تعلیم سکھائی ہے چنگے گھر لب کے انہاں دی شادیاں کیتیاں نے اللہ کو اکبر تے میرے پیغمبر دی سب تو آخری تے چھوٹی بیٹی جدا نام ہے سیدہ فاطمہ الزہرا طیبہ طاہرہ مزکیہ اللہ کو اکبر حافظہ قاریہ محدثہ میرے پاک پیغمبر دی پیاری بیٹی طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اللہ کو اکبر میرے پیغمبر نے اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ نال بڑا پیار کریا کر دے میرے پیغمبر سیدہ فاطمہ نال بڑے لاڈ کریا کر دے ویسے بھی ساڈی ایک جناب گھراں دے رواج جڑا سب تو چھوٹا ہوئے نا سب تو چھوٹا او دے نال بندہ زیادہ پیار کردا ہے او دے نال بندہ زیادہ محبت کردا ہے او دے نال بندہ زیادہ محبت کردا ہے پیار کردا ہے بلکہ سارے گھر دے افراد او دے نال پیار کردے نے سیدہ فاطمہ اپنی بہناں وچوں سب تو چھوٹیاں سن اللہ کو اکبر تے ساریاں دیاں لاڈلیاں میرے پیغمبر دا جگر دا ٹکڑا فاطمہ میرے پیغمبر نے کئی مرتبہ بات فرمائی انا فاطمہ تو بذات منی او لوگو فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرے دل دا چین ہے فاطمہ میرے دل دا قرار ہے اللہ کو اکبر میرے پیغمبر نے سیدہ فاطمہ نال پیار بھی کیتا ہے میرے پیغمبر نے سیدہ فاطمہ دی تربیت بھی کیتی ہے اچھا ایک گل اور بھی بیٹیاں نال صرف پیار ہی نہیں کرنا بلکہ انہاں دی تربیت بھی کرنی ہے کی کرنا انہاں دی تربیت بھی کرنی ہے میرے محترم بھائیو ایک اج میں جملہ کہہ کے جان لگے اس جملے نو سوچیا جے میں اپنے علم کے مطابق علماء دی موجودگی اندر یہ جملہ کہنے لگیا جس باپ نے اپنی کمباری بیٹی نو ٹچ موبائل لے کے دیتا ہے یا بٹنا والا موبائل لے کے دیتا ہے ایویں سمجھے کہ انہیں اپنی بیٹی دے نال ایک غیر محرم چھڑ دیتا ہے میری گل نہ تسی اتفاق کرو گے کہ نہیں کرو گے اللہ دی قسمیں اس موبائل نے بڑیاں عزتاں خراب کیتیاں اس موبائل نے بڑے گھر خراب کیتے اس موبائل نے پنڈاں دے پنڈ شہراں دے شہر اور اتنا فتنہ پھیلایا اس موبائل نے کہ علماء گل کہنے تے مجبور ہو گئے کہ موبائل نہیں بلکہ تیری کماری بیٹی نال ایک غیر محرم پیا پھردا ہے رکھ اپنی بیٹی نو پردے اندر نہیں تیری بیٹی محفوظ اگر تیری بیٹی کے کول موبائل موجود ہے
کہندا بیٹی وڈی ہو گئی ہے مینوں تے بڑا یقین ہے نہ یقین کر اپنی بیٹی تے جدوں تیری بیٹی کمرے اندر کلی ہوندی ہے تیسرا وہ نال شیطان ہوندا ہے ایک موبائل ہے دوسری بیٹی تیسرا شیطان ہے انہیں ابارنا ہی ابارنا ہے یار مینوں دسو ہاں جوان بیٹی ہوئے بہو بیٹی کلی کمرے اندر لیٹی ہوئے انٹرنیٹ چلدا ہوئے یار کیویں ہو سکتا ہے کہ اللہ واڑیاں ہوندیاں نے یار جدوں شادی ہو جائے خامد جو مرضی کرائے لیکن کمواری بیٹی نو کدی موبائل نہ لے کے دو اللہ کی قسم کار خراب ہو جاتا ہے میری اس بات کو سوچیا جے اللہ نے تیاں دتیاں نہیں اللہ تیاں دی عزت محفوظ فرمائے اللہ سونیا جنہاں دے کول تیاں نے اللہ نے عزت نو محفوظ فرما نہیں سونیا اللہ نے نصیب اور مقدر اچھے بنا دیں میرے پیغمبر نو اللہ پاک نے 4 بیٹیاں عطا فرمائیاں اللہ نے 4 تیاں عطا فرمائیاں میرے پیغمبر نے دے اندر کوئی شک نہیں ساریاں بیٹیاں نال پیار کیتا ہے ساریاں بیٹیاں نال محبت کیتی ہے میرے پیغمبر نے ساریاں بیٹیاں نال پیار کیتا ہے لیکن میرے پیغمبر نے ہر ایک بچی دی تربیت بھی کیتی میرے پیغمبر نے آواز اتھے رکھیا جے میرے پیغمبر نے ہر بیٹی دی تربیت کیتی اودی تعلیم تے بھی غور کیتا ہے میرے محترم بھائیو اس واسطے اپنی بیٹیاں دی لاڈ بھی کرو اپنی بیٹیاں دے نال انہاں دے چاہ بھی پورے کرو لیکن اپنی بیٹیاں دی تربیت ضرور کریا جے پھر اے نہ اے ویلا ہاتھ وچوں لنگ جائے تے تو پچھتائے پھر لنگیا ویلا ہاتھ کوئی نہیں جے آندا اللہ کو اکبر پھر بندہ کہندا ہے کاش کہ ادا کر لیندا کاش کہ فلانے دی گل مان لیندا اے کاش ہاتھ وچ نہیں آندی اے ویلا لنگ جاندا اے اللہ کو اکبر اے جدوں عزت دیاں پتیاں خراب ہو جانا پھر ایک کدی بھی ٹھیک نہیں ہویا کردیاں اس واسطے میرے محترم بھائیو اے بیٹیاں تہاڈا سرمایہ اے اے بیٹیاں تہاڈی عزت اے انہاں عزت دی اللہ کو اکبر انہاں پھلاں نو سنبھال کے تسی رکھنا اے اے عزت دیاں پتیاں دی حفاظت تسی کرنی اے میرے پیغمبر نے 4 بیٹیاں نو پالیا انہاں دی تربیت بھی کیتی اور میرے پیغمبر پتہ کتنا لاڈ کردے اپنی دھیاں دے نال سیدہ خدیجہ الکبریٰ سب کو رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے میرے پیغمبر نا ہند کر کے میرے پیغمبر دی عادت مبارک ہویا کر دی جدوں بھی میرے پیغمبر گھر آندے آپ دروازے تے دستک دیندے تے بلند آواز نال کہندے السلام علیکم یا اہل البیت او میرے گھر والے تواڈے تے سلام دی ہوئے میرے پیغمبر سلام کہندے گھر اندر داخل ہوندے سیدہ خدیجہ فرماندیاں میں سمجھ جاندی آمینہ دے لال میرے سر تے تاج گھر اندر آ گئے نے میں سیدہ فاطمہ نو جلدی جلدی تیار کر کے دروازے دی طرف بھیج دی اور سیدہ فاطمہ نو کہندی بیٹا جا تیرے ابو آئے نے اپنے ابو دا استقبال کر کے لے کے آنا اپنے بابا دا استقبال کر کے لے کے آ اقبال نگر دے رہنے والے ہاں پھر میرے پیغمبر اپنی بیٹی نال کتنا پیار کر دے حدیث پاک اندر آندا ہے میرے پیغمبر ان کر کے بیٹھ جاندے اللہ کو اکبر کہ سیدہ فاطمہ چھوٹی جی عمر ہویا کر دی میرے پیغمبر ان کر کے بیٹی نو سینے نال لاندے تے بیٹی دی پیشانی تے بوسا دیندے میرے پیغمبر رخسارا نو چوم دے میرے پیغمبر پیار کردیاں چوک کے سیدہ فاطمہ نو گھر اندر لے جاندے پتہ چلیا میرے پیغمبر بیٹیاں نال پیار کرنے والے میرے پیغمبر بیٹیاں نال محبت کرنے والے ایک نہ میرے پیغمبر دا صحابی اینڈ کر کے مسجد نبوی اندر تشریف فرماؤ میرے پیغمبر بھی کول بیٹھے نے ایدا بیٹا دوڑدا آیا ہے اللہ کو اکبر انہیں بیٹے نو چومیا انہیں بیٹے دے جناب رخسارا سے بوسا دیتا ہے پیشانی نو چومیا پیار کیتا ہے انہوں اپنی گود اندر بٹھا رہا ہے تھوڑی دیر تو بعد ایدی تی آئی ایدی بیٹی آئی نا اللہ کو اکبر تے بیٹی نال ایڈا خاص پیار نہ کیتا بیٹی نال اللہ کو اکبر پیار نہ کیتا نہ بوسا دیتا نہ گود اندر بٹھایا ایج کر کے بیٹی نو سیر تے کر کے بٹھا دیتا تے میرے پیغمبر
دیاں اکھاں غصے نال سرخ ہو جاندیاں نے. میرے پیغمبر فرماندے نے او صحابیہ انصاف نہیں کیتا. یا رسول اللہ کیڑا انصاف؟ سونیا کہ انصاف دیاں گلاں کر دیو. فرمایا بیٹا اے گود اندر بٹھا لیا ہے, کی آئی ہے پیار نہیں کیتا, کی آئی ہے بوسا نہیں دیتا, سیڈ تے بٹھا چھڑیا ہے. فرمایا اے غیر انصافی کیتی ہے تے جڑا بندہ غیر انصافیاں اولاد اندر کرے گا اللہ جلال کل قیامت والے دن اس بندے نو ضرور پوچھے گا. میرے محترم بھائیو, میرے پیغمبر نو یہ بات گوارا کوئی نہیں کہ پتراں زیادہ پیار کرو, تیاں دے نال پیار نہ کرو. اللہ کو اکبر. تے کئی باپ ایسے بھی ظالم ہیں, اے بھی گل میں کردا جاواں بیٹیاں نو اللہ کو اکبر جائیداد تو محروم رکھ دینے, وراثت تو محروم رکھ دینے. کہتا پترو میرے مرن تو پہلے پہلے گوٹھے لوا لو, اے نہ ہوے کہ تہاڈیاں پینا کہ مال مار لین. اللہ کو اکبر. او میں ایسے بابے نو پوچھنا چاہنا وا, او تینوں فائدہ کی ہوئے گا تو اپنے پتر نو دے کے مر جائے گا. اللہ کو اکبر. اور پتہ نہیں جس پتر نو تو زمین دے کے جا رہا ہے اے دے کول اتنا بھی ٹائم ہونا ہے کہ آ کے تیرے قبر تے چک کے دعا ہی کر دے دے, نہیں کرنی دعائیں نہ میں. اللہ کو اکبر. غلط فہمیاں سینے وچوں کڈ, اپنی بیٹی نو کبھی وراثت تو محروم نہ کریا کر. اللہ کہندا جہیز دے دیتا ہے, کہندا سامان بڑا دے دیتا ہے, سونے تولا پا اللہ اکبر سونا تولیاں دے حساب نال سونا دے دیتا ہے. ہن اے دا وراثت وچوں حق ختم ہو گیا ہے. اور نہیں نہیں اے تولے سونے دے دین نال بیٹی دا وراثت وچوں حق ختم نہیں جے ہوندا. اے سامان دے نال جہیز دے نال بیٹی دا وراثت وچوں جائیداد وچوں حق ختم نہیں ہوندا. اس واسطے میرے محترم بھائیو اس بات کو سمجھیے, اس مسئلے نو سیریت لئیے نا. اللہ کو اکبر. پچھلے دنوں اندر ایک خبر پہ چل رہی ہے, ایک نہ بہنا قبرستان اندر جان دے بحث کی تھی. انہیں کہا میں قبرستان اندر جانا ہے. انہیں کہا تسی قبرستان اندر کی لین جانا ہے. انہیں کہا میں اپنے ویرے دی قبر تے دعا کرنی ہے, تسی بھی جناب قبر تے دعا کرنی ہے. انہیں کہا بعد اندر چلی جائیں, پھر کسی دن چلی جائیں, آج نہ جانا. انہیں کہا جی جانا ہے. اللہ کو اکبر. جب جناب لوگ دعا کر کے واپس لوٹ رہے ہیں, اے بہنا کھڑی ہو گئی اپنے ویرے دی قبر تے. او ویریو غور کرے اجے این کر کے اج چک لینے تے اللہ کو دعا کر دی ارشاد ربا جویں میرے بھرا نے جویں میرے ویرے نے 30 سال مینوں وراثت تو محروم رکھیا ہے, اللہ انہوں اپنی رحمت تو محروم کر دے. اور کتے اے نہ ہوئے کہ ساڈی ماں بہن ساڈے مرن تو بعد ساڈی قبر اتے کھڑے ہو کے اے جملے بولن تے مجبور ہو جائے. اور میرے محترم بھائیو اپنی بہناں دے حق نہ کھاؤ, انہاں تیاں دے حق نہ کھاؤ, انہاں بیٹیاں دے حق نہ کھاؤ. میرے محترم بھائیو ایک ڈاکو وہ ہے جڑا سروگ لا کے رات نو دکان وچوں مکان وچوں چوری کردا ہے. اے ایڈا وڈا ڈاکو نہیں, اللہ ذو جلال دی قسم اور سب تو دنیا دا بدترین اور بڑا ڈاکو ہے جڑا تیاں دے حق تے ڈاکا ماردا ہے, بیٹیاں دے حق تے ڈاکا ماردا ہے. سب تو بڑا ڈاکو کیڑا ہے؟ جڑا تیاں دے حق کھاندا ہے, جڑا بیٹیاں دے حق کھاندا ہے. سب تو بدترین اور بڑا ڈاکو بیٹیاں دے حق کھان والا, تیاں دے حق ہڑپ کرن والا. آئیے آخری گل میرے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا جوان ہو گئیاں, جوانی دی سیڑھی تے پیر رکھیا. میرے پیغمبر نو فکراں لگ گئیاں, فرمایا تھی فاطمہ جوان ہو گئی ہے, ایدی شادی دے انتظام کریے نا. اللہ کو اکبر. این کر کے سیدنا علی المرتضی علی المرتضی علی المرتضی شیر خدا. اللہ کو اکبر. میں کیوں نہ پیار محبت دے جملے بولا, پیارے علی دا نام آیا ہے, پیارے علی دا نام آیا ہے, شیر خدا دا نام آیا ہے, میرے پیغمبر دے شیر دا نام آیا ہے, اللہ دے شیر دا نام آیا ہے. اللہ اکبر. او کتا سونا لگتا ہے نام علی دا, او کتا پیارا لگتا ہے نام علی دا, منکر نکے میں غلام علی دا. کہتے کو سبحان اللہ, جڑے جڑے سنتے کو سبحان اللہ, سارے سنتے نے ماشاءاللہ. وہ ایک بندہ سی نا تے مولانا صاحب تقریر پہ کرن,
اور کہتے تمہیں پتہ ہے ٹرانسجینڈر بل پاس تھی گیا ہے، ایک بندہ بچوں بول سبحان اللہ، بندہ سبحان اللہ، وہ کئی بندے ستے ہی سبحان اللہ کہی جاتے ستے ہی اس واسطے تھوڑا جا کے دھیان سبحان اللہ کہنی ہے، جڑا بندہ ایک دفعہ سبحان اللہ کہندا ہے تے اللہ پاک جنت وچ درخت لا دیندے نے، ایڈا بڑا درخت ہے، فرمایا کہ تیز رفتار گھوڑا عربی نسل دا دوڑایا جائے، نبی پاک فرماندے ایک سال وہ دوڑدا رہے تیز رفتار، پھر بھی اس درخت دا سایہ ختم نہیں ہوئے گا۔ اس واسطے گج کے کہو ذرا سبحان اللہ، میرے بڑے پیارے علی نو منن والے نے گج وج کے کہو سبحان اللہ۔ اور کتا سونا لگتا ہاں، کتا پیارا لگتا ہاں، کتا میٹھا لگتا ہاں، کتا اونچا لگتا اور کتا سچا لگتا ہے نام علی دا، اوے منکر نو کہ میں غلام علی دا، کتا پیارا لگتا ہے نام علی دا، منکر نو کہ میں غلام علی دا، او خیبر دا قلعہ جس نے گرایا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا، خیبر دا قلعہ جس نے گرایا، حسن و حسین دا بابا کہلایا، حسن و حسین دا بابا کہلایا، حسن و حسین دا بابا کہلایا، اور بنگی کی جانے حجر سی کی جانے، اور بنگی کی جانے حجر سی کی جانے مقام علی دا، اور مومن ہی جانے مقام علی دا، کتا سونا لگدا ہاں، کتا پیارا لگدا اور کتا اونچا لگدا ہاں، کتا سچا لگدا ہے نام علی دا، او منکر نو کہ میں غلام علی دا، مسجد نبوی دا ویکھنے منظر سب وچ کھڑنے کیویں ہے در، او مسجد نبوی دا ویکھنے منظر سب وچ کھڑنے کیویں ہے در، صدیق دسدا ہاں، فاروق دسدا امام علی دا، اور صدیق دسدا امام علی دا، اور فاروق دسدا امام علی دا، منکر نو کہ میں غلام علی دا، اور کتا سونا لگدا ہاں، کتا میٹھا لگدا ہاں، کتا اونچا لگدا ہاں، کتا سچا لگدا ہے نام علی دا، منکر نو کہ میں غلام علی دا۔ اللہ اکبر، میرے پیغمبر نے سیدنا علی المرتضیٰ دے نال سیدہ فاطمہ دا رشتہ طے کر لیا، میرے پیغمبر نے سیدہ فاطمہ نو جا کے پوچھیا بیٹی فاطمہ تینوں پیارے علی دا رشتہ قبول ہے؟ سیدہ فاطمہ خاموش ہو گئیاں، میرے پیغمبر نے قانون بنا چھڈیا، فرمایا اگر بیٹی منہ بول کے کہہ دے ٹھیک ہے، اگر چپ کر دے گے بیٹی دی چپ نو بھی ہاں ہی سمجھا جائے گا۔ اس واسطے میرے محترم بھائیو، جنہیں ولی دی رضامندی ضروری ہے، اللہ اکبر، ایویں تیاں دی رضامندی بھی ضروری ہے، ایویں تیاں دے رشتے زبردستی نہ کریا کر، کیونکہ تیاں نے زندگی گزارنی ہے، تو زندگی نہیں گزارنی، کہنا مینوں سارے ہی پتہ کیویں دے بندے نے، میں انہاں نوں جاننا وا، میں انہاں دی نسلاں نوں جاننا وا، میں انہاں دے خانداناں نوں جاننا وا، اللہ اکبر، اے رشتہ بڑا صحیح رہے گا۔ بیٹی کہندی ہے میں ابو تیرے اگے ہاتھ جوڑنی ہاں، میرا رشتہ اس خاندان اندر نہ کری، کیونکہ زندگی میں گزارنی ہے، اللہ اکبر، لیکن زبردستی جدوں بیٹی دا رشتہ کر دیتا جاندا ہے، میرے محترم بھائیو، پھر گھر اجڑ جاندے نے، پھر لڑائیاں پیندیاں نے، پھر ٹینشناں وادیاں نے، لیکن دعا کرو نا میری بیٹی بڑی دکھی ہو گئی ہے، تے بابا یہ سوچ تینوں تو نہ آئی جدوں تیری تھی تیرے سامنے ہاتھ جوڑ جوڑ کے اپیلاں کر دی سی، بابا اس گھر وچ میرا رشتہ نہ کری۔ اس واسطے میرے محترم بھائیو، میرے پیغمبر نے بھی بیٹی دے کولوں پوچھیا کیوں؟ کیونکہ بیٹی دی رضامندی ضروری ہے۔ میرے پیغمبر نے فرمایا بیٹی زندگی تو ولی دے گھر گزارنی ہے، تو دس نہ تینوں ولی دا رشتہ قبول ہے کہ نہیں قبول ہے؟ سیدہ فاطمہ نے اللہ اکبر چپ کر گئیاں، شرما گئیاں۔ میرے پیغمبر نے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ دی چپ نو ہاں سمجھایا ہے، میں صدقے قربان جاواں،
ہن توجہ کرنا میرے پیغمبر دی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا اور لاڈاں اندر پڑھن والی سایہ نبوت دے تھلے رہ کے پڑھن والی اینیاں سونیاں تربیتاں حاصل کرن والی پھر میرے پیغمبر نے سونا رشتہ بھی چنیا ہے دیندار گھرانے دا رشتہ چنیا ہے اور لوگوں کئی بندے اپنی بیٹیاں دی تربیت بڑی نیک کردے نے اللہ اکبر قرآن پڑھایا قرآن دی تفسیر پڑھائی درس نظامی کروائی قرآن دا ترجمہ پڑھایا ہے تے کئی دفعہ بیٹیاں ترلے لیندیاں نے بابا جی دین پڑھایا نے پھر دین دا لب کے دیا نے تاکہ اگے بھی دین پھیلان جو بھی ہونا اللہ اکبر کئیاں تیاں نو کر لب جاندے نے دنیا داراں دے او بیچاریاں پھر دنیا دارا جوگیاں رہندیاں کہ نے دین کیوں پڑھایا سی یہ دنیا داراں دے گھر تکا دینا سی میرے محترم بھائیو میرے پیغمبر نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی رشتہ طے کیتا ہے ادھر جناب سیدنا علی المرتضی شادی دا وقت قریب آ گیا ہے میرے پیارے علی سیدنا علی المرتضی رضی اللہ تعالی ان کر کے دلہا بن کے مدینے دی طرف آ رہے نے اللہ اکبر مدینے برات مدینے اندر جانی نا سیدنا علی المرتضی کڑیاں کلمیاں چوڑیاں براتاں سن سیدنا ابوبکر صدیق نے یا سیدنا علی المرتضی دے گھر والے نے اور سیدنا عمر فاروق سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ چار پانچ بندے نال اور لینے تے میرے پاک پیغمبر دے گھر اندر آئے نے ہن جڑی میں آخری گل کرنا چاہنا وا میرے پیغمبر دی پیاری بیٹی سیدہ فاطمہ نو تیار کیتا جا رہا ہے اور لوگوں اے صورتحال بڑی نازک ہوندی ہے جدوں بندہ تیاں نو گھروں رخصت کردا ہے اے رخصتی دا ویلا ماں باپ تے بڑا اوقات تے مشکل ویلا ہویا کردا ہے اللہ سجلام دی قسم اے باپ کمدا نو لگ لگ کے روندا ہے ماں بیچاری روئی جاندی ہے کڑی نوجوان بھائیاں دی اکھاں وچوں آنسو آ جاندے نے اے بہناں بھی روئی جاندیاں نے اج منظر ہی گھر دا کچھ عجیب بن گیا ہے اللہ اکبر کہن کر کے میرے پیغمبر نا سیدہ فاطمہ الزہرا اللہ اکبر انہاں دیاں سدیلیاں ماواں ام سلمہ رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ رضی اللہ سیدہ عائشہ رضی اللہ تعالی دیگر نبی پاک دی ازواج مطہرات اپنی بیٹی نو انج کر کے تیار پیاں کر دیاں نے اللہ اکبر ام سلمہ دی زبان وچوں ایک جملہ نکلیا ہے او فاطمہ ماما تے اسی وی تیریاں ہیں ماں لیکن کاش تیری ماں خدیجہ زندہ ہوندی اج تینوں پیار دے کے اپنے گھر وچوں رخصت کر دی اقبال نگر والیاں انہاں خوشیاں دے موقع تے جڑیاں ماما یاد آ جانا اللہ دی قسم کلیجے پانی ہو جایا کردے نے تیاں دا رو رو کے حال برا ہو جایا کردے جدوں نام لیا نا سیدہ خدیجہ الکبریٰ ماں دیاں جدائیاں یاد آ گئیاں ماں دا پیار یاد آ گیا کاش اج میری ماں خدیجہ زندہ ہوندی میرے سر کے دستے شفقت رکھتے مینوں کروں الوداع کر دی اللہ اکبر ان کر کے سیدہ فاطمہ دی ہچکیاں بج گئیاں نے روئی جا رہیاں کہ جا کے جان والے دسیا ہے سونیا فاطمہ تے ہوئی جا رہی ہے میرے پیغمبر آئے نے آ کے سیدہ فاطمہ نو سینے نہ لایا فرمایا بیٹی علی دیاں غربتاں یاد کر کے رو رہی ہیں نہ رو علی دیاں غربتاں یاد کر کے میرا اللہ جنت وچ ریشمی ملے عطا فرما دے گا اللہ جی جنت دیاں نعمتاں عطا فرما دے گا میرا علی غریب ضرور ہے لیکن نیک بڑا ہے میرا علی غریب ضرور ہے لیکن قرآن والا ہے میرا علی غریب ضرور ہے لیکن شیر خدا ہے میرا علی غریب ضرور ہے لیکن اللہ جلال کا بڑا مقام والا صحابی ہے عظمت والا صحابی ہے شان والا صحابی ہے مقام والا صحابی ہے اقبال نگر والے گل مکن لگی میرے پیغمبر نے کر کے سیدہ فاطمہ نو کلہم اندر لے آئے کسے دسن والے دسیا سونیا اینو تے اپنی امی خدیجہ دی یاد نے ستایا ہے او لوگوں جدوں خدیجہ دا نام سنیا ہے میرے پیغمبر دی آنکھاں وچوں وی تیرے تے بانسو جاری ہو گئے نے میرے پیغمبر نو خدیجہ دا پیار یاد آ گیا ہے تے میرے پیغمبر نا انج کر کے بیٹی نو حوصلہ دیندے نے فرمایا بیٹی رو نہ پریشان ہو میں تیرا بابا تینوں بابا والا پیار بھی دیواں گا تینوں ماں والا پیار بھی دیواں گا میرے پیغمبر نے انج کر کے کلاوے اندر لیا سیدہ فاطمہ نو تے روندیاں روندیاں نبی پاک نے وصیت کی فرمایا میری بیٹی فاطمہ میں تینوں اج الوداع پیا کرنا وا ایک گل دا دھیان رکھی میرا علی غریب ہے اے دے کولوں کسے قسم دی کوئی فرمائش نہیں کرنی کسے قسم دی کوئی فرمائش نہیں کرنی
ਅਸੀਂ ਧੀਆਂ ਨੂੰ ਸਿਖਾ ਕੇ ਘੱਲਦੇ ਆ ਜੋ ਤੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੰਗਣਾ ਹੈ ਤੈਨੂੰ ਅਸੀਂ ਬੜੇ ਚੰਗੇ ਘਰ ਚ ਵਿਆਹਿਆ ਆਪਣੀਆਂ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਵਾਉਣੀਆਂ ਨੇ ਆਪਣੀ ਹਰ ਗੱਲ ਮੰਨਵਾਣੀ ਹੈ ਅੱਗੋਂ ਇੱਕ ਸੁਣਾਵੇ ਤੇ ਦੋ ਸੁਣਾਣੀਆਂ ਨੇ ਚਾਰ ਸੁਣਾਣੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਤਰਬੀਅਤ ਕੀਤੀ ਬੇਟੀਆਂ ਦੀ ਰੁਖਸਤੀ ਦੇ ਵਕਤ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਵਸੀਅਤਾਂ ਫਰਮਾਈਆਂ ਨੇ मेरे पैगंबर फरमाते ने ओ मेरी बेटी फातिमा अली दा गिला शिकवा नहीं करना मेरे मोहतरम भाइयों बेटी नूं अलविदा करना बड़ा ही औखा होया करदा है बाप अपनी बेटी नूं जदों घरों अलविदा करदा है ना इस वास्ते रोंदा है मैं अपनी बेटी दे बड़े चार लाड पूरे कीते ने बड़ी मोहब्बत दे नाल पालिया अल्लाह अकबर पता नहीं मेरी बेटी नूं अगले घर विच जाके किस तरह दे बंदे मिलने ने पता नहीं मेरी बेटी नूं खामद किस तरह ना मिलेगा अल्लाह अकबर मेरे मोहतरम भाइयों भाई भी रोई जा रहे ने बहना भी रोई जा रही है मां भी रोई जा रही है और लोगों कड़िए नौजवान भी आए जरा रोजाना आके अपनी बहना दे नाल मजाक कर के जनाब अल्लाह अकबर हंसी मजाक करया करदा आके हंसी खेली करया करदा अज कलावे अंदर लेके इस बरादियां विच गियां बच गईयां ने अल्लाह अकबर इधर चलो अब पूछ लो आंसू गिले शिकवे मिटा डालो चलो अब पूछ लो आंसू गिले शिकवे मिटा डालो वही हमसे खता जो भी दिल से वो मिटा डालो दिल से वो मिटा डालो मेरे मोहतरम भाइयों बंदा रोंदा है ना अपनी धीआं नूं रुख करदे वक्त ओदे मुकद्दर याद करके रोंदा है ओदे नसीब याद करके रोंदा है ते मेरे पैगंबर दी बेटी सैयदा फातिमा चलियां गईयां प्यारे अली दे घर अंदर फिर बेटी ने बेटी बन के विखाया फिर सैयदा फातिमा तो ज़हरा ने अपने बाप दी सारी वसीयतें अमल कीता फरमाया अबू जी जड़ियां तुसी वसीयतां कर दित्तियां ने फरमाया मरदे दम तक इन्हां वसीयतां ते अमल करांगे लोगों सैयदा फातिमा तो ज़हरा जिन्नी देर तक जिंदा रहियां प्यारे अली दे कोलों कदे किसी किस्म दी फरमाइश नहीं सी कीती ते गुरबत अंदर आके प्यारे अली दा कदी शिकवा नहीं सी कीता साथ दिता इस वास्ते मेरे मुहतरम भाइयों आइए बेटियां रहमत होया कर दियां ने बेटियां प्यार करने वाले बन जाओ इंशाअल्लाह मेरा रब बड़ियां शानां अता फरमाएगा मेरा रब बड़ियां अज़मतां अता फरमाएगा अल्लाह अकबर ए मेरे पैगंबर दी शान जिस पैगंबर ने बेटियां दी इज्जत दसी जिस पैगंबर ने बेटियां दी शान समझाई आखिरी गल करिए ते बात खत्म करिए सोना लाले हलीमा दा यार हुन ते क्या दे सुभान अल्लाह गल मुकन लगी हुन कहो सुभान अल्लाह हुन तानु चौल भी मिलने ने कहो सुभान अल्लाह पता नहीं मिलने के नहीं मिलने कोई एक मौलवी साहब बयान पे करना ਉਹਨੇ ਐਲਾਨ ਕਰਦਾ ਮੈਂ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਹੀ ਕਹਿੰਦਾ ਤੁਸੀਂ ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬੇਫਿਕਰ ਹੋ ਕੇ ਬੋਲਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖੋ ਤੁਹਾਨੂੰ ਚੌਲ ਮਿਲਣਗੇ ਉਹ ਕਹਿੰਦਾ ਜਦੋਂ ਤਕਰੀਰ ਕਰਕੇ ਫਾਰਗ ਹੋਇਆ ਨਾ ਤੇ ਸਾਰੀ ਆਵਾਮ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਚਾਵਲ ਲਿਆਓ ਉਹਦੇ ਇੰਤਜ਼ਾਮ ਹੈ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ ਉਹਨੇ ਆਖਿਆ ਯਾਰ ਮੈਨੂੰ ਐਦਾਂ ਮਾਫ ਕਰ ਦਿਓ ਐਂਦਾ ਮੈਂ ਇੰਤਜ਼ਾਮੀ ਕੋਲ ਪੁੱਛ ਕੇ ਐਲਾਨ ਕਰਿਆ ਕਰਾਂਗਾ ਇਸ ਵਾਸਤੇ ਪਹਿਲੇ ਮੈਂ ਪੁੱਛ ਰਿਹਾ इंशाअल्लाह चौल मिलणगे पकाया खाना ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਗੱਜ ਕੇ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ओ सोना लाले हलीमा दा प्यारा लाले हलीमा दा मक्के दा यतीम आया बन के कम खार यतीमा दा ओ सोना लाले हलीमा दा प्यारा लाले हलीमा दा सोने जग दे होंगे के सब ओदे तो थल्ले जिस दाते सोना जावे होंगी बल्ले बल्ले जिस दाते सोना जावे होंगी बल्ले बल्ले करन दीदार दी होंदे यारो कमे नसीबां दा ओ सोना लाले हलीमा दा प्यारा लाले हलीमा दा मिठड़ी बोली मुश्क पसीना वसुहारुख सारे खत्म नबूवत वाली रब ने
سر کی دستار تسی نہیں سبحان اللہ کہنے چکو ذرا سبحان او مٹھڑی بولی مشک پسینہ سونے نے رخ ساری ختم نبوت دی بانی رب نے سر کی دستار پلکاں دے رب سنیا آجا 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 اوے میل کریمان دا او سونا لالے حلیمان دا پیارا لالے حلیمان دا آخری جملہ دے بڑا پیارا جملہ ہے سونا لالے حلیمان دا پیارا لالے حلیمان دا حد ید اللہ نشرا سینہ سونی پاک پشانی تک کے مکھنا سونے نبی دا ہوئی ہے دنیا دیوانی وہ جس دے نام اندر بکھرا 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 اسے میل دونی مانا سونا لالے حلیمان دا آئیے فقیرانہ صدا کر چلے خوش رہو اقبال نگر والو ہم مسافر ہیں دعا کر چلے